علماء حق اگر چانو لب جان انہاں دی عظمت بھی تانوں سمجھ اندر آ جائے پھر رب کول دعا کیوں نہیں کر دے اللہ سانو سارے نو عالم بنائے اچھی آمین آکھو عالم بنو عالم بنو عالم بنو عالم بنم دا حکم اللہ پاک خود دیندے نے فرمایا فعلم فعلم انہو لا الہ الا اللہ عالم بنو علم حاصل کرو رب کی توحید کا حضرات دی وقار اللہ خود عالم بنم دا سانو حکم دن دے پینے عالم بنن دے علم سکھنا ہے علم کیڑا سکھنا ہے علم کیڑا قرآن و حدیث والا علم فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان علم سکھنا ہے قرآن والا علم سکھنا ہے نبی پاک دے فرمان والا لیکن خان پوریا ایک نکی جی گالے تھے سمجھ کے چلا جا اگر تو قرآن و حدیث دا علم سکھنا ہے وہ دے واسطے تینوں عربی سکھنی پے گی کیونکہ علم عربی دی اندر ہے عربی تے سانو چنگی نہیں لگ دی عربی تو تیری نس نے بڑا کھا ایس کھولا اندر بچیاں نو سب تو زیادہ ڈر عربی دے پیریڈ اندر لگ دا ہے عربی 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 کوئی نہیں اسی پڑھ نہیں سکتے عربی اسی نیڑے نہیں جا سکتے عربی دے ہر بندہ انگلش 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 کردا پھردا ہے انگلش دی فضیلت دسنا انگلش دا سٹیٹس دسنا انگلش دا مقام دسنا کی مقام انگلش دا کوئی مقام نہیں تے میں تینوں دساں عربی دا مقام کیے وہ کتاب جڑی اللہ پاک نے آسمان تو زمین وال بھیجی ہے وہ کتاب عربی دی اندر ہے جس کتاب دی آج تک کو زبر زیر نہیں بدل سکیا وہ کتاب عربی دی اندر ہے جس کتاب دے لکھاں کروڑا حافظ بنے پینے وہ کتاب عربی دی اندر ہے وہ جس کتاب دی حفاظت دا دی رب پاک نے لیا ہے وہ کتاب عربی دی اندر ہے وہ بڑھیو بابیو جس کتاب نے تواڈا ادب بیان کیتا ہے وہ کتاب عربی دی اندر ہے جس کتاب نے ماں دی عظمت دا ذکر کیتا ہے وہ کتاب عربی دی اندر ہے جس کتاب نے جغرافیہ بیان کیتا ہے وہ کتاب عربی دی اندر ہے وہ جس کتاب نے میتھ متعارف کروایا ہے وہ کتاب عربی دی اندر ہے وہ جس کتاب نے پہلیاں قوماں دے تذکرے بیان کیتے نے وہ کتاب عربی دی اندر ہے وہ جس کتاب نے زندگی گزارم دے اصول تینوں دسے نے وہ حدیث دی کتاب عربی دی اندر ہے میں کو عربیاں کڑوں لے کے نہیں کھاندا مینوں کو عربیاں والوں گرانڈا نہیں آدیاں میں عربی عربی صرف تاں کرنا وا رب دے قرآن دی زبان عربی ہے میرے پیغمبر دی زبان عربی ہے جنتیاں دی زبان عربی ہے اللہ اللہ میں قربان جاواں آؤ عربی والا علم سکھو